اساں شرابی اساں آوارا تے نکھیڑے دے بعد تھے اساں شرابی اساں آوارا تے نکھیڑے دے بعد تھے اساں شرابی اساں آوارا تے نکھیڑے دے بعد تھے ہیں اساں چواتی کولوں انگارا تے نکھیڑے دے بعد اساں چواتی کولوں انگارا تے نکھیڑے دے بعد تھے ہیں او چاندنی اج ملی ہے میں کو تے کھل کے آکھس سنا دھارا او چاندنی اج ملی ہے میں کو تے کھل کے آکھس سنا دھارا میں کو آکھے اساں دھارا تے نکھیڑے بعد یار کیا بات ہے یار پوری تا سنا ویا غزل پوری تا سنا ویا دوستوں کی فرمائش ہے پوری تا سنا یار تانے میرے سو یار ہاں ہاں تانے اچھا یار قاضی وستی تو ایسے یار مولی منورہ پہلی ساتھ میں قاضی وستی تو ایسے ترا دور چاندنی اج ملی ہے میں کو تے کھل کے آکھس سنا دھارا واہ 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 میں کو آکھے اساں دھارا تے نکھیڑے دے بعد تے نکھیڑے دا انت نکلے بھرے بازار چ بے ہوش ہاسے تے نکھیڑے دا انت نکلے بھرے بازار چ بے ہوش ہاسے عبرتاں دا عجب نظارہ تے نکھیڑے بعد تھے عجب نظارہ تے نکھیڑے دے بعد تھے ہیں تے نکھیڑے تو پہلے ہاں سے اساں مفکر اساں مبلغ تے نکھیڑے تو پہلے ہاں سے اساں مفکر اساں مبلغ اساں گنگا جیاں اشارہ گنگا جیاں ایک شیر میں کو آپ کو نظر گوں چلا تے نکھیڑے دے بعد کیا تھے نہ کھول گزری ہوئے داستاں کو تے نکھیڑے دے بعد کیا تھے نہ کھول گزری ہوئے داستاں کو فقط ہو سن جو بے سہارا تے اج جیڑا تباہی دا منظر اگے تا کائنات میں منور اج جیڑا تباہی دا منظر اگے تا کائنات میں منور ایندا گواہ ہے وسے بسارا اساں شرابی اساں آوارا تے نکھیڑے دے بعد تھے واہ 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 کیا بات ہے کیا بات کیا بات واہ دلانا پہ ایک دفعہ تاڑی بلا سو واہ کیا بات
کیا